اچیاں شاناں والے، فضل کرے تاں بخشے جاون میرے جیہے منہ کالے۔ فضل کرے تاں بخشے جاون۔ اور جیویں وقت دے دامن وچ جس طریقے گنجائش ہے، دو ثنا خوان ہن، اس توں بعد خطاب لاجواب ہے۔ اور جناب محترم، تھوڑی جیہی بولن وچ دقت ہو رہی، سارا دن روزہ، تے فیر جدوں بولیا جاندا تے کناں نوں جھاپے وی چڑھ جاندے۔ روزے دا قصور نہیں ہے، ساڈی اپنی کمزوری ہے بھئی اگے پچھے تے بولنا نہیں۔ اک واری محبت نال بولو نا، سبحان اللہ۔ میں اک دو شعر جھٹکے جیہے میں پیش کر کے اگلے ثنا خواں دی طرف چلا جانا۔ اور دوسری نعت پڑھدے پئے ہن، کرے یاد زمانہ صدیاں تائیں۔ حضرت سیدنا بلال نوں جدوں امیہ لٹیندا نا گرم ریت تے، تے آپ فیر اکھاں بند کر لینیاں تے ہسن لگ پونا۔ تے اوہنے آکھیا، ہسدا ہیں؟ اوہنے آکھیا، جیویں جیویں توں سزا چ نا اضافہ کردا ہے نا، اوویں اوویں دیدار مصطفیٰ ہوندا ہے۔ سبحان اللہ۔ انہاں فیر آکھیا ہوسی کہ کوئی کام ایہو جیہا کر جائیے۔ میں اسے تے دو شعر پیش کر دینا حضرت سیدنا بلال تے کہ بھاویں لبھے 1000 دی 1 کلو گوشت ورگی کدے نہیں دال ہوندی۔ سبحان اللہ۔ نہیں نا ہوندی جی، اک واری ڈال بولو سبحان اللہ۔ کہ بھاویں لبھے 1000 دی 1 کلو گوشت ورگی کدے نہیں دال ہوندی۔ تے کاں کاں اے لکھ پیا ٹل لاوے، ہنس ورگی اوہدی نہیں چال ہوندی۔ جے عشق پچھدا ذاتاں تے کی اج بلال بلال ہوندی؟ جے عشق پچھدا ذاتاں، نہ اج بلال بلال ہوندی۔ اوئے دنیا کوئی نہ کوئی تے لبھ لیندی جے میرے سوہنے دی کوئی مثال ہوندی۔ ایتھے تاں نیٹ بنا لیا انہاں نے، پتہ نہیں کی دا کی بنا لیا۔ دنیا کوئی نہ کوئی تے لبھ لیندی جے میرے سوہنے دی کوئی مثال ہوندی۔ نہایت ہی آخری شعر اور اگلے ثنا خواں دی طرف جانا چاہ رہے ہاں کہ عشق جدوں بولدا، بلال وچوں بولدا، پیار شاہ حسین دا مادھو لال وچوں بولدا، مور جدوں بولدا تے چال وچوں بولدا، فیض بابے مست دا ساہیوال وچوں بولدا، فیض بابے مست دا ساہیوال وچوں بولدا۔ اوئے اساں تے سارے نچوڑ کڈھ چھڈے نیں، رب جدوں بولدا آمنہ دے لال وچوں بولدا۔ سبحان اللہ۔ اے بھئی توں کیوں نہیں بولدا؟ اک واری محبت نال بولنا، سبحان اللہ۔ جناب محترم، اپنے وعدے دے مطابق اگلے ثنا خواں دی طرف جانا چاہ رہے ہاں۔ اک تھوڑی جیہی گل دسدا چلاں، بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ، انہاں دے والد صاحب دا نام تاں آؤندا ہوسی۔ انہاں دے والد صاحب دا نام آ جمال الدین۔ ایہہ میں دسنا ضروری سمجھیا کہ بچیاں نوں پتہ لگ جائے، بابا فرید گواہ وی رہندے نیں تے سانوں والد دا نام وی نہ آوے تے فیر گل غلط جیہی ہے۔ انہاں دا جیہڑا وڈکا آ نا، اوہ آ شہاب الدین غوری۔ ایہہ بابا فرید دا وڈکا شہاب الدین غوری، والد دا نام آ جمال الدین۔ سمجھ لگ گئی نا جی؟ بولو تے سہی، بابا فرید دے نام تے بولو۔ اک واری فیر آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں ضروری سمجھیا۔ اوہ جیہڑا آہندے نیں بھئی اوہ بادشاہ آکھیا شکر دا مینہ وسا تے ہن میں تینوں رشتہ دینا، ایہہ گل ساری کوڑ ہے۔ میرے کول اک بڑی پکی کتاب آئی پئی، اوہدا میں مطالعہ کر رہیا سی، اوہدے وچ ایہہ سارا کجھ آ۔ بہرحال ایہہ وقت زیادہ ہو جانا ہے، قاری صاحب اس تے مزید گل بات کرسن۔ اگلے ثنا خواں دی طرف جانا چاہ رہے ہاں کہ تیرے چمن گے قدم بلندیاں نوں، قدم آقا دے چم کے بلند ہو جا۔ اوئے سودا لویں نہ عقل دکان اتوں، توں وی سجنا عشق پسند ہو جا۔ تے جو کہندی اے پئی کہوے دنیا، بس آقا دا توں پابند ہو جا۔ اوئے گانے سن سن ہویا بیمار پھردا ایں، آ جا نعت سن کے صحت مند ہو جا۔ گانے سن سن ہویا بیمار پھردا ایں، کیوں جو تارے دی اکھ لو دیندی اے، رات دا کوہڑ لکو دیندی اے، تے جو نعلین حضور نوں چمے مٹی وی خوشبو دیندی اے۔ جو نعلین حضور نوں چمے مٹی وی خوشبو دیندی اے۔ رب نوں کنی پیاری لگدی اے جیہڑی اکھ وی رو دیندی اے۔ رب نوں کنی پیاری لگدی جیہڑی اکھ وی رو دیندی اے۔ ہک محبت، ہک عبادت، نعت وی چسکے دو دیندی اے۔ ہک محبت، ہک عبادت، نعت وی چسکے دو دیندی اے۔ تے اگدے نیں مڑ دید دے بوٹے، اکھ جد اتھرو بو دیندی اے۔ اگدے نیں مڑ دید دے بوٹے، اکھ جد اتھرو بو دیندی اے۔ اور بالکل آخری قطعہ، سید پیر ناصر شاہ صاحب دا میں زیادہ تر کلام پڑھنا، انہاں دا اک قطعہ ہے کہ میں کیوں آسے پاسے ویکھاں۔ تاں میرے رل کے پڑھنا ہے۔ تسی ہن آکھسو سہی بھئی اگلی گل نہیں رہی کھڑی، اوہ گل اگلی واقعی نہیں رہی کھڑی۔ کہ میں کیوں آسے پاسے ویکھاں، او میں کیوں غیر نوں متھا ٹیکاں، دھن پرایا بال کے سیکاں، عارضی جلوہ چلھے پاواں۔ میں نہیں کھاندا مٹن کڑاہیاں، میں کی کرنے چسکے وسکے۔ سوہنیا تیرے شہر دی چٹنی چنگی، دور دا حلوہ چلھے ڈھاواں۔ تیرے شہر دی چٹنی چنگی، دور دا حلوہ، بولو سہی، دور دا حلوہ۔ ٹٹی پھٹی محبت نوں کل تاں لا لئیے۔ آپاں وی حضور دی محفل وچ دل تاں لا لئیے۔ شاہ تے اوہنے آپاں نوں لینا اے، کجھ آپاں وی آپ نوں دل تاں لا لئیے۔ اک واری دل نال آکھو نا سبحان اللہ۔ جناب محترم، نہایت ادب نال میری لسٹ دیکھ رہے ثناء خوان محترم قاری محمد ذیشان احمد قادری صاحب، میں آپ نوں گزارش کرنا پاون۔